اج فیس بک تے سوشل میڈیا تے میری ایک ویڈیو ادھوری کٹنگ کر کے اپلوڈ کی تھی گئی. آپ احباب نے یاد ہے کہ میں عرصہ دراز تو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری عطائے رسول خواجہ ہند الولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا ایک بڑا مشہور و معروف سرنگی والا واقعہ سنانا. سنیا جنہوں نے ہاتھ کھڑے کرو بھائی جنہ سنیا. اس واقعے دی ساری تفصیل تو مرد نہیں کر سکتا مگر میں اختصار نال وضاحت دے طور تے کرنا چاہنا ہوں کہ واقعہ اس طرح سی کہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے کفار نو اسلام ول بلایا. کافر توجہ نہیں کر دے, بابا جی دی گل نہیں سن دے. خواجہ صاحب نے جا کے مندر دے قریب دیکھیا کہ اے ہندو اپنے مندر دے اندر ساد بجا کے ڈھول بجا کے باجے بجا کے اپنی پوجا پہ کر دے. خواجہ صاحب نے خیال آیا کہ اے میری تبلیغ تے نہیں سن رہے تے ہوبے نہ تے میں بھی ساد بجاواں کیونکہ انہاں نوں ساز نال پیار اے ساز سننا ہون گے میں اپنا پیغام سنا دیواں گا. بابا جی نے رات نو سرنگی بنا لی ایک ساز. صبح بابا جی سرنگی بجا رہے تے جڑا ہندو بابے دی سرنگی دی آواز سنے اوتھے بیٹھ جاوے تے سرنگی سندا گیا. روزانہ ہندو بابا جی دی سرنگی سننا دے نے. بابا جی جڑی سرنگی دی دھن بجاندے نے ایسا ہندو اس سرنگی دی دھن تے لگ گئے کہ مندر بھول گیا اور وہ سرنگی سننا دے نے. ایک دن بابا جی نے سرنگی نہ سنائی کہ آپ نے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا پھر سرنگی سناواں گا. ہندو کہنے لگے بابا تو جو آکھیں گا کریں گے. آپ نے وضو کروا کے آپ بھی نفل دی نیت کر لی تے انہاں نے بھی کروا کے تے جدو نفل ادا کیتے تے دعا کیتی راہ العالمین اتھے تک لیونا میرا کم سی اگے تو جانے تے اے جانن. ہندوان دے دل دی دنیا بدل گئی. انہاں کہا بابا سرنگی سنا. آپ نے جدو دعا کرنے تو بعد سرنگی سنائی تو انہاں کہا بابا تیرا ساز تے سنے ہیں ایڈا لطف ہے کدی وہ بول بھی سنا جڑے بولاں تے سر تے اتان بجانے. آپ نے پھر سرنگی رکھ کے نہ تے آپ نے فرفڑیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. سارے ہندو کلمہ پڑھ گئے, مسلمان تے مومن ہو گئے. یہ واقعہ سنا کے میں ایک جملہ آخر پہ بول دا اور پاکستان دے ہر شہر میں متعدد بار روزانہ تقریباً واقعہ لوگ فرمائش کر دینے میں سنانا. اتھے میں جملہ یہ بولیا سی کہ بعض لوگ قرآن مجید پڑھ کے اور تو انہوں پتہ ہے کون لوگ نے قرآن مجید دی آیات پڑھ کے او دا مفہوم غلط او دا ترجمہ غلط کر کے تے ممبراں تے بیٹھ کے کہندے نے کہ آ ویکھو قرآن مجید دی آیت دا ترجمہ تے مفہوم اے وے کہ جڑا ولیاں دے مزاراں تے با ادب حاضری دیندا مشرک ہو گیا. قرآن مجید دی بعد لوگ آیات پڑھ کے پھر او دا غلط ترجمہ غلط مفہوم بیان کر کے کہندے نے ویکھو جڑا نماز تو پہلے یا اذان تو پہلے درود و سلام پڑھے او مشرک تے بدعتی ہو گیا. قرآن دی آیت پڑھ کے او دا غلط ترجمہ غلط مفہوم بیان کر کے کہندے نے کہ آ ویکھو قرآن کہہ رہے ہیں جڑا نبی کریم دا علم غیب تسلیم کرے او مشرک تے معاذ اللہ بدعتی ہو گئے. قرآن مجید دی آیت پڑھ کے غلط مفہوم تے غلط ترجمہ کر کے تے اہل سنت و جماعت دے تے اے الزام رکھ دینے کہ ویکھو قرآن کہہ رہے ہیں جڑا نبی نو حاضر ناظر تسلیم کرے او مشرک ہو جاندا ہے. ایمانداری نہ دسو قرآن کو مشرک بنانا آیا ہے؟ سارے بولو یار. قرآن تے سینے وچ ایمان دا دیوا بالن آیا ہے. میں اتنے جملہ بولیا سی کہ تسی قرآن مجید دی آیات پڑھ کے ان آیات دا غلط ترجمہ تے غلط مفہوم بیان کر کے اہل سنت و جماعت مسلماناں نو مشرک تے بدعتی کہندے ہو تے تسی تے قرآن پڑھ کے او دا غلط ترجمہ کر کے غلط مفہوم بیان کر کے حضور دی امت دے مسلماناں نو مشرک کہندے ہو. تے بابے دی سرنگی سنو. اس بابے نے سرنگی وجا کے کافروں نو ہندوؤں نو مسلمان بنا دیتا. اگر کوئی قرآن پڑھ کے تے او دے سینے تو نیچے ہی نہ اترے
جس طرح حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ خارجی بدترین مخلوق نے کہ قرآن دی آیات بتاں واسطے جڑیاں نازل ہوئیاں بتاں دی مذمت واسطے انہاں آیات نو ولیاں تے چسپاں کر دے نے قرآن مجید فرقان حمید دا غلط مفہوم بیان کر کے تے اہل سنت و جماعت نو مشرک ثابت نہ کرو. اسی اہل سنت و جماعت الحمدللہ خدا دی توحید بھی قائل ہاں. نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم دے غلاماں اصحاب رسول اولیاء اللہ اہل بیت اطہار قرآن مجید اور حضور علیہ الصلوۃ والسلام دی شریعت دے تابع ہاں. میرا کہنے دا مقصد اسی کہ قرآن مجید پڑھ پڑھ کے او دا غلط ترجمہ تے غلط مفہوم بیان کر کے حضور دی امت نو اہل سنت و جماعت نو مشرک قرار نہ دیو. اے قرآن ایمان دیاں دولتاں وڈن آئے. میرے انہاں جملیاں نو غلط استعمال کر کے او دی کٹنگ کر کے فیس بک تے چڑھا کے لوگاں نو ایک غلط تاثر دیتا جا رہا کہ آسی صاحب نے معاذ اللہ ولیاں دیاں ڈھولکیاں نو تے ولیاں دیاں سرنگیاں نو قرآن تے ترجیح دیتی ہے. معاذ اللہ او جھلیا او تے ولی نہیں بندا جڑا قرآن نہ پڑھے. اس قرآن نو پڑھ پڑھ کے تے ولی بن گئے. ساڈے ولی نہ تے سرنگی دے قائل نے نہ ڈھولکی دے قائل نے نہ سی اہل سنت و جماعت قائل ہاں. ساڈے ولیاں نے نہ سرنگیاں اور ڈھولکیاں نو اپنا طریقہ بنایا نہ ادا حکم دیتا ہے تے نہ انہوں جاری کیتا ہے. اولیاء اللہ نے اگر مصلحت دے تحت تھوڑی دیر واسطے ہندوؤں نو قریب کرنے واسطے سرنگی بجائی تے سرنگی تے کلمہ پڑھا کے انہاں نو مسلمان بنا کے تے آپ نے پھر انہاں نو سرنگی تے نہیں لایا, انہاں نو قرآن دا قاری بنایا, انہاں نو ایمان والا بنایا, انہاں نو عالم دین بنایا, انہاں نو قرآن پڑھا پڑھا کے ولی بنایا. قرآن ولی پڑھ کے بن گئے. تے جنہاں نے قرآن پڑھ کے ولایتاں لیا انہاں دیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جا رہے ہیں. ان اولیاء اللہ دے مزارات تے قرآن مجید دی تلاوت ہو رہی. میں کبھی بھی انشاءاللہ العزیز ممبر تے بیٹھ کے کوشش نہیں کی تھی کہ میں حضور دی امت وچ تفرقہ بازی پیدا کراں. تسی میرے ہمیشہ دے سامعین ہو, آپ احباب نو پتہ ہے کہ میں کوشش کرنا کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی امت وچ فرقہ واریت نہ بنے. میں ہمیشہ کوشش کی تھی حضور دا سارا کلمہ پڑھنے والے آپس وچ جڑ کے رہن. میں ہمیشہ کوشش کی تھی کہ کسی عقیدے اور مذہب دے بارے نفرت پیدا نہ ہوئے, میرا پیغام محبت جہاں تک پہنچے. میں ہمیشہ کوشش کی تھی نوجوان سینیاں دے وچ حضور دا عشق دی شمع روشن کیتی جاوے. میں ہمیشہ کوشش کی تھی جو میں سکھیا ہے کہ انہاں سینیاں وچ عشق رسول بیدار کیتا جاوے. بھائی بیٹھ جاؤ نا. انہاں سینیاں دے اندر عشق رسول پیدا کیتا جاوے. میں ہمیشہ تفرقہ بازی دے خلاف رہا. میں نہیں چاہتا کہ ممبر رسول تے بیٹھ کے شرک تے کفر تے بدعت تے فتوے بنڈے جان. قرآن پڑھ کے او دا غلط ترجمہ کر کے غلط مفہوم بیان کر کے اہل سنت و جماعت نو مشرک تے بدعتی قرار نہ دیو. اگر ہو سکے کہ قرآن پڑھ کے کسے ہندو نو مسلمان کرو, کسے عیسائی نو مسلمان کرو, کسے یہودی نو مسلمان کرو. قرآن مجید لوگاں دے سینیاں وچ ایمان پیدا کرنا ہے. لہذا اگر کوئی خطیب, کوئی عالم, کو مقرر ممبر رسول تے بیٹھ کے قرآن دی آیت پڑھ کے دا غلط ترجمہ کر کے غلط مفہوم بیان کر کے آکھے کہ ختم شریف 11ویں دلوان والا بدعتی ہو گئے. اگر قرآن مجید دی آیت پڑھ کے دا غلط مفہوم تے ترجمہ کر کے کوئی آکھے اذان تو پہلے درود و سلام پڑھنے والا بدعتی تے مشرک ہو گئے. اگر کوئی آکھے ولیاں دے مزارات تے حاضری دین والا قرآن دی آیت پڑھ کے غلط مفہوم ترجمہ کر کے آکھے کہ ولیاں دے مزارات تے بعد اب حاضری دین والا مشرک تے بدعتی ہو گئے. اس عالم دین اس مقرر دی خدمت چ بڑے پیار نہ عرض کریا کرو کہ مولوی صاحب قرآن مجید بدعتی بنان نہیں آیا, قرآن مجید شرک ونڈن نہیں آیا. قرآن مجید ایمان والیاں نو اس طرح تسی غلط ترجمہ کر کے قرآن مجید دے ذریعے تے قرآن مجید دے غلط مفہوم بیان کر کے اہل سنت جماعت نو کفر تے شرک دے فتوے نہ بنڈو.
اگر ہو سکے تو اس قرآن دی تلاوت کر کے لوگوں نو ایمان دیو، یہودیاں نو مسلمان کرو، ہندوؤں تے عیسائیاں نو مسلمان کرو۔ میں اہل سنت و جماعت دا خادم ہون دی حیثیت نال میں ممبر رسول تے بیٹھ کے میرا ارادہ نہیں سی، مگر میں دفاعی پوزیشن تے کھڑا ہو گیا، اپنا بھی دفاع اہل سنت و جماعت دا بھی دفاع کر رہا کہ ساڈا یہ عقیدہ نہیں ہے جڑی بات سوشل میڈیا سے پیش کی جا رہی ہے بالکل غلط ہے، من گھڑت ہے۔ قرآن مجید فرقان حمید دی گستاخی دا سی سوچ بھی نہیں سکتے۔ اولیاء اللہ نے جڑا طریقہ اپنایا اور اس میری ویڈیو نو کٹنگ کر کے بالکل چھوٹا جہا جملہ وہ جڑا میری تقریر دا مفہوم بیان کرنا چاہ رہا سی صرف اتنا ٹکڑا کٹ کے وہ دی کٹنگ کر کے سوشل میڈیا فیس بک تے اپلوڈ کیتا گیا، خیانت کیتی گئی۔ کاش پورا واقعہ اپلوڈ کیتا جاندا تے ہورے لباں چ سبحان اللہ دی آواز نکلدی، ہورے کسے دی ہدایت دا سبب بن جاندا۔ میں انشاءاللہ العزیز اج آپ احباب دے سامنے اہل سنت و جماعت دا اتنا بڑا اجتماع ہے، میں غیراں دی گارنٹی نہیں لئی، اپنے نو سمجھانا اور اپنے نو مطمئن کرنا یہ میرا فریضہ ہے۔ میں اپنے اہل سنت و جماعت دے بزرگ اور نوجوانوں نو مطمئن کر رہا کہ یہ بالکل غلط طریقہ ہے جڑا میرے خلاف سوشل میڈیا تے یہ پورے پاکستان اور پوری دنیا میں فتنہ پیدا کیتا جا رہے ہیں، یہ اپنے نہیں یہ بیگانے نے۔ لہذا اسی سارے نو یہی عرض کران گے کہ کوشش کرو اگر تسی ہو سکے اس پوری تقریر نو سنو، اس پورے واقعے نو سنو، تاکہ تو انہوں پتہ لگے کس طرح ساڑھے اولیاء اللہ نے دین دی تبلیغ واسطے مسئلے حد تحت ساتھ بجا کے ہندوانوں کلمے پڑھا دیتے، ہندوانوں ایمان دی دولت نصیب فرما دیتی۔ میں آخر تے دعا کرنا اللہ کریم ساڑھی حاضری قبول فرمائے، سانو حضور دی اپنے محبوب کریم دی آل تے اولاد دی اصحاب رسول دی اولیاء اللہ دی قرآن مجید دی محبت عطا فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔